آئے کر کرونا لیا پہلی وسیعت سنے آئے حد بن کے پیا دیا یا علی میری پہلی وسیعت ہے میرے جنازے دا اعلان نہ کراویں بڑی منظور مجلس ازا یا علی میری دوئی وسیعت ہے جنازہ دھرات لے چاویں ماتم دے جملن ہائے کر کرونا لیا تری وسیعت یا علی کفن آپ پواوی یا علی اگلی وسیعت میں امن دسے آئے افریقہ ویچ بعد شہزادیاں دے جڑے تابوت ان جنازے و لکڑی دے صندوق وچ رکھ دین یا علی میں زخمی ڈھیراں یا علی میرے پتر چھوٹن میری دھیاں چھوٹیاں یا علی میرا جنازہ لکڑی دے تابوت وچ رکھیا ہے یا علی جنازہ اس لے چویا ہے جدو لوگ گھروں میں ستے ہوئے ہوئے یا علی میں اوکھی جا رہی ہاں میں زخمی جا رہی ہاں یا علی میرے شبیر نترے میں سوکھیاں پہ پڑھدا میں پڑھے امیر المومنین دا بدن کمبدائی لرزائی رو کے پہ یاد دیا یا علی میری اگلی وصیت شبیر ایک رات اج پانچ پنج ویری پانی منگدا ہے جتھے حسین آرام کرے نال پانی دی شرائی رکھ چھڑیا ہے یا علی ایک رات اج پنج پنج ویری پانی علی تڑپ دے رہے سیدہ وصیتاں کر دے رہے یا علی ہمارے یاسر یہ ساری موت پر روایات ان جڑیاں گزارش کر رہے ہیں چونکہ پوری دنیا مجلس امام حسین علیہ السلام چے سن رہی ہے کسے نہ کسے حوالے نال ذکر پہنچ رہے تو نہایت ذمہ داری دا مقام ہے ہائے کر کے رونا لیو یا علی اگلی وصیت ہے اگلی وصیت کرن تو پہلے بطول رون دے رہے علی بھی جان دین وصیت کی فرماشن علی بھی رون دے رہے جدوں دو میں نو حوصلہ آیا ہاتھ بن کے پیا دیے کل سارے ہم ویڑے چھوڑے ایک میں نہیں ہونا یا علی میں بابے کل جا رہی ہاں یا علی میری اگلی منت ہے میرے بعد اچانک ویڑے چناوے آئے اوہ تیرے پردے تو صدقے ہو جاوا میں دھیات بھینہ دے پردے قربان کر دے ماں اس خاندان دے پردے تو یا علی بوئے تے کھلو کے قرآن دے کوئی حکایت پڑھ دے بھی آئے تڑپ کے پیا دے کیوں بطول گھر میرا نہیں رو کے پیا دے یا علی گھر تو آڈے مگر آلیا وڈی پردہ دار عمر چار سالے یا علی جی میں بیڑے چاندے ہو دوڑ کیا دیا اممہ میں لکا لے اممہ میں چھپا لے میرا بابا آگے ہے یا علی جتنی دیر ویڑے چران دے اور لوگ کے بیٹھی ران دیئے میں کئی ویری آکے ہیں بولی کر بابا ہی تے بابا علی ہی رو کے آدھئے تاں تا حیان دے بابا نال کیویں بولا بزرگ تڑپ گئے شیعہ سنی تڑپ گئے کنا ماتم کر لیا کنا ہائے کر لئی تے سارے رو کیوں پہے ہو گالیاں کھا گئی ہے جڑی ایڈی وڈی پردہ دار آئی نا رب جانے چھتی بازار ترائے دربار نو گھنٹے دا نروار پونے ترائے سو گلیاں ہر موڑ تے جڑا اعلان ہوں دائیو کھا گیا لی دیا دیا نو اعلان کرنا لادا بدلے لے لاؤ بازی دیا بہنا ہائے کر کے رومان آلے و آخری وصیت کرن تو پہلے تمام حاضرین عالم اسلام نو ایک دعا دینا چاہنا جوان نوست ایک وجہ نصیت بھی ہے جنہ دیا ماما حیات ان شاء اللہ اللہ انہوں نصیت سلامتی دے وے وین کرن لگا ہائے کر کے رونا لیو مولا صیت دے وے ماں دے قدم گھٹے کرو بوسا لیا کرو اے خزانہ قدم ہتھوں نکل جاوے کوئی پتہ نہیں لگنا وقت لون دے آرانا ایسا نہ انج کسے سن ویکھنا نہ کسے تیری میری انجوڑی کر لی اے انہاں پوچھ جنا دیا ٹر گئین تو ان حکمہ نہ کرے ہاں ماں دینا فرمانی نہیں کرنی اوف تک نہیں کرنی بلکل کرمت و رب دوے کی ماں دے ذرا راتی پیر چم کے ذرا وی منٹے میں اکھاں بند کر کے بستر چلیٹی وے کی ساری رات و دعا کر دی راسی تے جنادیاں ٹر گئیاں دعا کر رہے ہیں شام ہونا لیے میرا اللہ جنادی اولاد سی آجائے لے سنت سین دے پرسچ موجود ہے انہاں دیئے ماما نو برزخ اچ کنیزی ہے شہزادیے کونے نتا فرما میرا مولا جنادیاں ٹر گئیاں یاد کرو جدو ماں ٹری وڈا نقصان ہوندہ ہے دھیاں دا تقریباً پہ کے موکی جاندے میں ویکھے دھیاں جڑا ماں دے جنادے تو چلوں دیئے وہ اسے وجہ تو رون دیا کہ ساری زندگی دا رون ہی کو ویری آئے آئے
وات کے سگے روشن پیو مر جاوے تے منہ ہی بند بختاں لے کوئی ویر ہون جڑے ہاں نال بھیناں نو لائی رکھن ورنہ زندگی اپنے اپنے راہ تے چھک کے لے جاندی ہے جنازہ اٹھدا ہے آخری وصیت پڑھن لگا سائن دی جنازہ اٹھدا ہے دیاں جھڑ پوندیاں پتر قبر بنا کے ڈھیری بنا کے پھول گلاب دے پا کے نشانی لا دیندے ساری رات نیک اولاد مصلی تے رہندی ہے ماں دی پہلی رات قبر وچ فجر دی اذان ہوندی ہے پتر نماز پڑھ کے مصلی تو لہندا ہے بھینا سپارے چا کے سورہ یاسین چا کے جے پاؤ نہیں پھٹی ہوندی تے بھرا نو آدیاں اجے دے نہیں چڑھیا اجے ستھر نہیں وچھیا سانو جا تا وکھا جڑی اما پسند کیتی ہے ہے کوئی شیعہ ماتم کرن والا سنی بھرا ہائے کر دے جلے آئے اللہ دے جہان وچ واحد بنت رسول ہے جے ذات بن کے آکھے یا علی قبر بنا کے نشان مٹا چھوڑ یا علی میری قبر دا نشان نہ رکھی کوئی من زہرا سین دی قبر دا نشان وکھاوے کسے جات کوئی قبر نپولین دی وی اجے تائیں قبر موجود ہے تے عیسائیاں فرانس والیاں نے بڑی سجا کے رکھی ہوئی ہے ہزاراں سال پرانی جوانوں کئی سینکڑوں سال پرانی رسول اللہ صلی اللہ تعالی علیہ وین کر رہے ہیں تاکہ نمازی اول وقت سجدہ دے لین رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی حدیث پاک لکھی ہوئے نال گنبد خضرا امیر المومنین دا کوئی فرمان نال مولا مشکل کشا دا روزہ کربلا دی بات نال روزہ شبیر واحد بتولے جس دی تحریر ہے قبر دی تصویر کوئی نہیں پتا لگنا ہے جدہ بار میں امام نے آمنا ہے دادی دی قبر تے دعا منگسی رات روسی قبر پھٹسی شکستہ پہلو نال بنت رسول باہرہ سین وطن میں پوری دنیا چے بند پڑے آئے تا تو لفظی کمال مکانا ہویا میرا گھر وطن تو اڈے مزاج سمجھدا باہر قبر چوا سین دادی دے قدمہ تے ہاتھ لا کے کیسن دادی آنکھیں تا پہلے اس کو پچھا جہن در جلایا ہاں سین اس تو پہلے پوچھا ماں جس دادی علی دے گل وچ رسیا پائیا ہے اوناں تو پوچھئے جے نہ محسن ماریا ہا رو کے کھیسی نہ پہلے محسن دے قاتل تو پوچھ نہ علی دے دشمن تو پوچھ نہ در جلان والے تو پوچھ اماں پہلے کم کیڑا کرا رو کے کھیسی شام ہو گئی ہے جے آ گیا ہے چن عسکری دا ایک حسرت توڑ چڑھا دے کوئی بھید کے محمل شام دے پاسے مینو بھی زینب بلوا دے ساٹا ساٹا دکھ دربار دہے کرلاو کرلاو دعا رہیے آ درد بناوے ماں دے آلیہ نو آکھو ماں پیا دیئے آج کوئی نہیں سانو مارن والا سیادہ دنانا اوکھی دعا مانگ لے ویا قبر کھل گئی حضور کیا پیر ہوا ہے میرے جنات دے سردار بچڑے حسن نکے نکے آت بننے انسر پھر آئے سے بین دو کمائی آت بان گیا دے نانا دعا مانگا میں نایا اما بیمار پانچ سال دا حسین درد کیا دے امیر گلہ میرا علیا کر دے بیمار نہیں اما زخمی ہے لوگا اتنا ماریا ہے نظر مک گئی ہے مرحبا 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 اولے اولے آواز آندا ہے نانا
دے صحابہ نے آکھیا حضور تڑپ کے آ دیر دعائیں نہ منگا جلدی گھر جا مر گئے نے دسن والے حضور آئے حسن بھجدا آیا شبیر جھڑدا آیا نکیاں نکیاں بائیں ودھا کے آ دے امیر پھرا غریب رلائی جا انشاءاللہ ماں نہ مر جاوے او جوانو انشاءاللہ ماں نہ مر جاوے میری سائن دے گل حسن بھائی پا لیا ملدی حسن رہی ہے رومی حسین تے رہی ہے جڑے ویلے حسن بھائی کڈیاں حسین آکھیا اماں اماں مینوں گل نال لا او میرے وطن والیا حسین بھائی وٹھائیاں تے زہرا جھڑ پئے دیواراں چ آواز آیا ان اللہ حسین دیوار تے متھا مار کے آدا آج پک لگیا میں کربلا غریبا سیدا دیار مان یا زہرا مرحبا مرحبا نوکرا اذان آ گئی ہے آخری وین میرا وے غسل کفن میری مجال نہیں جنازہ تیار علی وین کر کے آ جن حسن لا کوئی سجن منہ ویکھن تو رہے نہ گیا ہوئے ہولے ہولے آدا سارے آئے پر جیڑا وڈا سجن آئے اجے تائیں نہیں آیا او دیوار نال پنج سالاں دا حسین روندا بیٹھا علی نیڑے آئے دمتی تلی کے مار کے آدا اے وطن لے میں مسافرا رو رو کے آدا اے مدینے لے میں کربلا لا علی مٹیاں تو چا کے آدا پہ روایا میرا جنت دا سردار حسین ہولے ہولے آدا حسن رج رج ملی ہے اماں ہاں نال نہیں لایا لوہے دا دل لئی دا قابو کر لیا دل اوکھیا نہ کر ماں زخمی ہے اجی علی دوئی گل نہیں کیتی یا زہرا دا کفن کھلیا ہے بائی بٹھا کے آ دیا میرا بھج دے گھوڑے کو لہان بی بی آ دیا تہرا زربانا یا سیدہ یا سیدہ یا سیدہ خالق دا آواز آیا یا علی شبیر ہٹا لے حسین ترونا توحید نو گوارا نہیں علی ہٹا ویا شبیر چھڑیا حسن ہٹا ویا حسین چھڑیا کوئی منظر یاد آیا کوئی ویلا یاد آیا ایو حسین عاشق مرد والا وچ ہتھا چون سالاں دی زہرا ارمان اج ویر ہوئن ہا سر تے ماتم دا پرسا علی جنازہ چایا ہے حسین وین کر کے آ جائے اجر دے او سکھاون دا جڑا تھی تیرے نو آیو ڈھیا ہے زخمی زہرا ہاتھ نہ جوڑو کدی تا دنیا پچھے قبول فرما جو حاضرین آئے ناظرین میرا مولا عزت رزبخت اضافہ فرما مریضان شفا بروزگار روزگار میں گھر نو گھر دیور نو نیک ور مقروضان دے کر زدہ فرما اینا رونا لے نو بازار میں کہا جتھے علی باشا دیا دیا بہ کٹو دیا ریا رو رو کے آ دیا اے باؤں دیر تائیں نہیں کھاڑ سنگ دے کوئی نہیں ماں او پھراں
کو گل کھا گئی ہے قطرہ گھنٹے دوئی نو اللهم عجل لنا رحمتك.